برحمتك يا ارحم الراحمين اللهم ارزقنا زيارة الحسين عليه السلام وحج بيتك الحرام وشفاعته يوم القيامة اللهم عجل لوليك الفرج اللهم عجل لوليك الفرج اللهم عجل لوليك الفرج والعافية والنصر والمدة في عمره ربنا تقبل منا إنك أنت السميع العليم پروردگار اللہ مومنین دی عبادت قبول فرما جمیع آزاداناں دی حفاظت فرما جتنے مریض ان بیمار ان علیل ان صحت و سلامتی عطا فرما بالخصوص بھائی اختر خان نو صحت و سلامتی و طول عمر عطا فرما دنیا دے جس کونے تے آزاداری سید الشہداء برپا ہے تمام آزاداراں کو اپنی حفظ و امان عطا فرما مظلوم دی زواری حج بیت اللہ دی سعادت نصیب فرما امام زمان دے ظہور تاجیل فرما اساں گنہگاراں نو اپنے امام دی زیارت دے قابل بنا ان دعاواں دی قبولیت واسطے صلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام الحمد لله رب العالمين الصلاة فرشي الابتحي المكي المدني العربي السراج المضي والكوكب الدري صاحب الوقار والسكينة المدفون بأرض المدينة رسول المسدد والمصطفى الأمجاد والمحمود الأحمد محبوب إله العالمين السلام الذي كان المعراج سفره وسدرة المنتهى منزله وقاب قوسين أو أدنى مقامه وقال كنت نبيا وآدم بين الماء والطين السلام الذي زينوا مجالسكم بالذكر علي بن ابي طالب بالصلوات سلطان الانبیاء نے فرمایا اپنی ہر محفل مجلس کو زینت دیو میرے بھرا علی دے ذکر دے نال کچھ پاک پیغمبر دیاں
ایسیاں احادیث ہیں جتاں فقط امیر المومنین علی دا نام چایا، اور بعض ایسیاں حدیثاں ہیں جتاں امیر المومنین علی دے نام دے نال نال علی دے پاک بابے جناب ابو طالب دا نام بھی چایا ہے۔ جڑی حدیث میں تہاڈے سامنے تلاوت کیتی ہے، اندے وچ نبیاں دے سلطان نے صرف اتنا نہیں آکھا زینو مجالسکم بذکر علی جن، بلکہ فرمایا زینو مجالسکم بذکر علی ابن ابی طالب، نال علی دے بابے دا نام بچایا۔ حکیم دا ہر کم حکمت تو خالی نہیں ہوندا، فعل الحکیم لا یخلو عن حکمہ۔ آخر کیڑی حکمت آئی کہ سلطان الانبیاء نے نال مولا علی دے بابے دا نام بھی لائے۔ نبی جانتے ہیں ممکن ہے کہ کہیں دی بغض علی رگ پھڑ کے اور فضیلت علی تے ناجائز پردہ پاون واسطے آکھے اللہ دا نام بھی تا علی ہے، لہذا نبی آکھ گئے زینو مجالسکم بذکر علی جن، علی دے ذکر نال اللہ دا نام بھی تا علی ہے، لہذا ہر جا تے بہ کے اللہ اللہ کرو بیٹھے تین دے بھی تا اللہ دی شان ہے علی دی نہیں۔ نبیاں دے سلطان نے بارڈر قائم کیتا ہے، ہر شک دی نجاست پچا کے بہر سٹا، فرمایا زینو مجالسکم بذکر علی ابن ابی طالب، میں ہوں علی دی گل نہیں پیا کریں دا، میں ابو طالب دے بچڑے علی دی گل پیا کریں دا۔ تبھی تک گھبرائی تو نہیں بیٹھی ہاں جی، ماشاء اللہ ہوا دشاد رہو۔ کیوں؟ لِأَنَّ ذِكْرَهُ ذِكْرِ علی دا ذکر، میں مصطفیٰ دا ذکر بجھے بجھے ہوئے نظر آندے وے، یہ گرمیاں تک کوئی نہیں، جتنے تو سب کنجسٹڈ تھی کہ بیٹھے ہو اور پریشانی دے عالم وچ بیٹھے ہو، خیر تو ہے نا، طبیعت تو ٹھیک ہے نا، ماشاء اللہ۔ لِأَنَّ ذِكْرَهُ ذِكْرِ علی دا ذکر، میں مصطفیٰ دا ذکر و ذکری ذکر اللہ، مصطفیٰ دا ذکر اللہ دا ذکر ہے، و ذکر اللہ عبادہ، اللہ دا ذکر عین عبادت۔ نبی فرمے تے اے پین خلوص نیت نال تے محبت دے نال تو ذکر علی چا کیتا کر، مصطفیٰ بھی راضی ہو سیا، میرا خدا بھی راضی ہو سیا۔ اگر مصطفیٰ اور آباد و شاد رہو، مصطفیٰ اور خدا کو راضی کرنا چاہتا ہے، ذکر علی نال اپنی محفل سجا۔ کیا مطلب ہے اس جملے دا؟ کہ انسان جتاں بیٹھے علی علی کرے بیٹھا، گھر وچ بیٹھے بہر، اے ایک مفہوم ہے کہ اٹھ دے باندے لے بندہ یا علی آکھ چھڑے دے۔ مفہوم کلی اس حدیث دا کیا ہے؟ یعنی بندہ بھائی کوئی گل نہ کرے، نہ کھاوے نہ پیوے، نہ معاملات، نہ رشتہ دے معاملات، نہ گھر دے مسائل، نہ زمینہ دے، بندہ کچھ بھی ڈسکس نہ کرے، بس صرف مولا علی دا ذکر کرے۔ نا نبیاں دا سلطان سمجھاونا چاہندا ہے، جیڑا کم کریندا پے جس محفل وچ بیٹھے تے اگر تے کو علی یاد کھاندا پے تا حرام دو ہتھ نہ ودھے سیں، پیندا پے تا شراب دو ہتھ نہ ودھے سیں، چونکہ جتا علی یاد، جتا علی آ ونجے اچھائی آ ویندی ہے، برائی دی چھٹی ہو ویندی ہے۔ جس محفل چ علی یاد ہو سی، کائنات دی ہر نیکی نظر آسی، گھبرائے تو نہیں بیٹھے آزادار۔ لہذا جڑا بندہ ہر محفل چ ابو طالب دے بچڑے علی کو یاد رکھے، مرضی نال نہ بولے سی، وہ کچھ علی سی جو علی بولن دا حکم دیندا ہے، مرضی نال ہاتھ نچے سی اتھائی ہاتھ اٹھے سی جو حسین دا بابا جتھاں اٹھاون دا حکم دیندا ہے۔ علی یاد تا ساری بھائی یاد رکھے، اساں بعد از پیغمبر سارا دین جدہ ہی ابو طالب دے بچڑے علی کھلو ہے، علی دا اٹھنا بھی دین، علی دا بہنا بھی دین، علی دا چلنا بھی دین، علی دا دیکھنا بھی دین، علی کو کہیں دنا کہیں کو سد کے نال بلاونا بھی دین، کہیں کو اٹھا کے ٹور دیونا تا بھی دین،
علی علاوے تاں بھی دین بڑھ دے علی بولے تاں بھی دین بڑھ دے علی ہاتھ چاہے یت بچے نا آواز قدرت ہے علی ہاتھ تیڑے نہیں اے ید اللہ بن گئے زبان تیری نہیں لسان اللہ بن گئی ہے لہذا امیر المومنین یا رسول اللہ مومنین کرام یاد رکھنا اللہ دی بھری کائنات مکتب اہل بیت اللہ دے نزدیک اگر کوئی ذات بعد از پیغمبر عزت اچ بلند ہے عظمت اچ بلند ہے تو حسین دا بابا علی ہے متفق عقید ہے کیوں کائنات دے اندر اتنی عزت بعد از پیغمبر اللہ دی ذات نے کسی معصوم نو عطا نہیں فرمائی جڑی عزت اللہ نے ابو طالب دے بیٹے علی نو عطا فرمائی ہے نرکابہ شد بدیدو بے محراب شد شہید ہکو علی اکھ کھولی تاں بھی اللہ دا گھر جے بند کیتی تاں بھی اللہ دا گھر اتنا عاشق علی اللہ دے گھر دا آئین تاں بھی اللہ دا گھر جے دنیا تو ٹرن تاں بھی اللہ دا گھر نازم بے حسن مطلعو حسن ختام تو جیرا آواز اللہ نے علی نو ادا فرمایا ایو جیاں آواز کسی اور نو نصیب نہیں ہویا جیڑا اختتام اللہ نے امیر المومنین نو عطا فرمایا ایسا اختتام کسی اور معصوم نو نصیب نہیں ہویا دنیا دے اندر کعبہ مرکز اور اللہ دی ذات نے پوری کائنات دے سنٹرل پوائنٹ دے وچ کعبہ بنائی ہے جویں شمیانے دے تلے ایک عمود کھڑے عمود لوہے دا پائپ اگر زمین سائنسدانہ دے بقول گول ہے تو لہٰذا ایو جیاں شمیانہ اگر ایویں تلے لگ ونجے تو ایک گول گیند دا نقشہ بن ویسی بالکل مرکزی پوائنٹ وہ بن دے جڑا ٹیک آلا وچ پلر کھڑے اے سامنے جڑا شمیانہ لگا کھڑے میں دی گل پیا کرے نا لہٰذا اللہ نے پوری کائنات دے مرکز وچ کعبے کو عمود بنا کے ٹیک بنا کے پوری کائنات کو کعبے دے گرد وسا چھوڑا ہے سب تو پہلے جڑی اللہ نے زمین خلق فرمائیے وہ کعبے والا ٹکڑا ہے اور تساں یقیناً بڑا لطف لے سو تھوڑا جہا ہی کچھ سونا کرو نا آواز تھوڑی آواز دے دے کوئی مٹھی کرو کڑوی آواز دے دے مومنین سب تو پہلے جڑی دھرتی اللہ دی ذات نے خلق فرمائیے وہ سر زمین وحیے کعبے علی زمین کعبہ اس مقام تے کھڑے کہ پوری کائنات دا مرکز ہے اگر شمال والے پاسو پیمائش کرو مرکز کعبہ جنوب والے پاسو پیمائش کرو تو مرکز کعبہ مشرق اور مغرب والے پاسو پیمائش کرو مرکز کعبہ 22 جون دا دن بالکل سورج کعبے دے سر دے اتے آ ویندے کداں سوچنے کہ مکے دے اندر اللہ نے اپنے گھر کو کیوں بڑھائی ہے جتوں دی نہ آب و ہوا ٹھیک ہے گرم موسم جتوں دے پہاڑ اتنے سخت ہیں اتنے بنجر تے ویران ہیں جو سبزہ نظر نہیں آتا جتھاں نہ آبشار ہیں نہ ندی ہیں نہ نال ہیں ہر علاقے دی زمین جیسی بھی ہووے ریت نرم ہوندی ہے اے وحد نگری کعبے دی جن دی ریت ہی اتنی سخت ہے کنکریاں گو انسان دے منہ تے لگدی ہے نہ باغات نہ سبزہ نہ موسم نہ آبشاراں نہ نہراں نہ دریا اللہ دی ذات نے ایسے نقطے کو اتنا بابرکت اور امن دا شہر کیوں قرار دیتا ہے اللہ نے اپنا گھر کعبہ کیوں مکے دے وچ قرار دیتا ہے جڑے اکھاں بند کیتی بیٹھن تھوڑی زحمت فرمائے ذرا اکھاں کھول کے میری گزارش سماعت کرنی ہے ایو جواب
امیر المومنین علی نے نہج البلاغہ چ دتے کہ اللہ نے کعبہ اپنا گھر مکے کیوں بنایا ہے، نہ جتھاں فضا اچھی، نہ لوگاں دا اخلاق اچھا، نہ پہاڑ اچھے، نہ سبزہ، نہ باغات، نہ ندیاں، نہ نہراں، کیوں اللہ نے اپنے گھر کو مکے ایسے ماحول چ رکھے؟ اللہ دی ذات یاد رکھے، غیور غیور وہ کتنا غیرت مند ہے جڑا مخلوق کو غیرت عطا فرماوے، وہ خود کتنا غیرت مند ہو سی اللہ دی ذات نے سنگلاخت پہاڑا اس گل اپنا گھر بنائی ہے۔ اینی مولا پہ فرمائے دین کہ جہڑی بندہ مکے والے پاسے سفر کرے اللہ چاہتا ہے کہ اندھے دل وچ کوئی ہور خواہش نہ ہوئے کہ میں کعبے دے طواف تو بعد سر سبز پہاڑ دیکھ ساں، نہراں دا دورہ کرے ساں، باغات ونج دیکھ ساں، موسم انجوائے کرے ساں۔ اللہ کوئی بئی چاشنی نہیں رکھی، صرف اپنے گھر دی محبت رکھیے، جیڑے ٹرے فقط خدا دی خاطر آوے، باقی کسی دی خاطر ہوندا قدم نہیں چویجنا چاہیدا۔ ہکا اللہ دی محبت لے کے، خالق دی محبت لے کے انسان مکے والے پاسے سفر کرنا شروع کرے۔ میرا محترم، کائنات دا مرکز کعبہ، کعبہ عالم اہل سنت دے ولدا علی فی جوف الکعبہ، 13 رجب ہے، جمعہ دا دین ہے، شیعہ دا پیر ہے، کعبے دا مرکز ہے، کائنات دے مرکز کو کعبہ اہدن، کعبے دے مرکز نو علی اہدن۔ علی کعبے دے اندر تشریف لائی آئے، جہندا آمنا تاں بھی اللہ دا گھر، جہندا منجنا دنیا تو تاں بھی اللہ دا گھر۔ جے کو اتنی محبت ہووے اللہ دے گھر دے نال، تے منن والا مسجد دے نالوں گزرے تے اوندی تک بھی نہ پوندی پئی ہووے، اللہ جانے علی نو کیڑا جواب وج دے سی۔ او بندہ جڑا آج کل مسجد دی توہین اور احانت ودا کریں دے، ویسے تا شیعہ قوم شبیہاں دا بہت زیادہ احترام کریں دی ہے، شبیہاں نال ایک قوم بڑی عقیدت رکھ دی ہے، مسجد بھی بیت اللہ دی شبیہ ہے، جتا ہر شبیہ دا احترام کریں دے، تیری نگاہ چا مسجد دا مقام کیوں گردا ویں دے؟ مسجد دا مقام نہیں گر سکدا جو مسجد کعبے دی شبیہ ہے، کیوں اپنی عزت خالق دی نگاہ چا آپ ودا گرے دا ہے؟ نوجوانوں، ایک بہتات، ایک کفر اور شرک دی بہتات ہے، ایک پوری پلینک پئی تھی دیے اللہ دے دین دے خلاف، اور بالخصوص نوجوان طبقے کو منحرف کرن واسطے، چونکہ وحد طاقت سجدہ، سجدہ جڑا سجدے دا عادی بن گئے نا، اوں دا دل جتنا ہی میلا ہووے کدہ نہ کدہ صاف ہو ویسے، کدہ نہ کدہ وہ توبہ دی توفیق ضرور مل ویسے۔ کوئی ایک سجدہ ہوں دا ایو جیاں قبول تھی سی جیڑا تحت سرا تک زمین تے اثر چھوڑ دے سی، تے جیڑا مسجد کنوں بے گانہ ہو گئے وہ اللہ دے پورے دین کنوں بے گانہ ہو گیا ہے۔ یاد رکھے، یاد رکھے، آج کل اس قوم دے اندر ایسے ناسور پیدا تھی چکن کہ جیڑے برملا اللہ دے گھر دی احانت اور اللہ دے گھر دی توہین پہ کرے دین، اور مسجد دا دوسرا نام مقتل امیر المومنین علی رکھ چھوڑا نے کہ اے مولا علی دی مقتل، اور سکو مقتل علی کنو نفرت ہے الایاذ باللہ، اور اساں اس مقتل علی چ قدم نہیں رکھ دے۔ ایندا کیا خیال ہے، ایندا کے مطلب ہے؟ کل یہ لوگ آکسن کہ کربلا حسین دی مقتل، کربلا دے وچ بھی سکو قدم نہیں رکھنا چاہیدا کہ ساری غیرت دا مسئلہ ہے، کربلا تے مسجد انہاں دا ہکو مزاج ہے، دشمن کو سنجان نہ کربلا چھوڑے نہ مسجد چھوڑے، تے کو کربلا کلو بھی دور کرنا چاہدن، تے کو مسجد کلو بھی دور کرنا چاہدن۔ پورے شہر دے وچ کئی فقیر دا گھر بھی ہووے تا اتھا صفائی تھائی پئی ہوندی ہے، سامنے بہاری آئی پئی ہوندی ہے، ہکو اللہ دا گھر ہے جڑا ویران نظر آندے،
جالے نظر آن دن گرد نظر آن دیئے اتا بنج کے اندازہ ہوں دے کہ اس شہر دے لوگ اللہ دے گھر دی قدر نہیں پہ کریں دے انہ نہیں سنجاتا جو اس مقام دی عظمت کیا ہے اس مقام دی عزت کیا ہے اگر مسجد نال پیار دیکھنا چاہدیں تبت امیر المومنین علی کل پوچھ کہ مولا تکو مسجد نال محبت کتنی ہے علی فرمیدن اگر کوئی میرے کل پوچھے کہ مولا جنت اچ بہونا ڈھیر پسند کرے سو یا مسجد اچ علی فرمیدن جنت کنو میں کو مسجد اچ بہونا ڈھیر پیارا لگ دے کیوں جے میں جنت اچ بیٹھا ہو ساں تا میں خوش بیٹھا ہو ساں جے مسجد اچ بیٹھا ہو ساں تا میرا خالق خوش بیٹھا خالق راضی ہو سی تبھی تو گھبرانے تو نہیں پہ آزاد آ رہو تو لہٰذا امیر المومنین علی جنت کلو زیادہ مسجد نال محبت رکھ دے تے منن والے دا مزاج امیر المومنین علی نال اتنا ہی نہیں ملدا جو دو رکعت پڑھن واسطے کائیں آکھے جو ساری رات تسا مسجد اچ علی آنگو ہزار رکعت پڑھو نہیں نہیں علی ہی کے کوئی بیا علی نہیں بن سکدا فقط علی دے بچڑن جنہاں چوں علی دی خوشبو آ سکدی ہے باقی کائنات دے اندر نہ اللہ نے دوسرا علی بنایا ہے تے نہ کوئی علی آنگو ہر رات ہزار رکعت دو ہزار سجدہ دیمن دی طاقت دی کوئی نہیں رکھدا ہاں جتا علی ہر رات دو ہزار سجدہ دیوے منن والے دا حق بندا ہے صرف فجر دی دو رکعت دو ہزار نہ فقط دو رکعت پڑھ کے کم از کم اتنی زحمت کرے جو زمانے دا امامی دعا دیوے امیر المومنین بھی راضی ہوئے تے چودہ دا خالق بھی راضی ہو نہیں میرا محترم ہر بندہ اپنی دلیل جوڑی بدے نماز تو جان چھڑاون واسطے ہر بندے کلو ٹیسٹر لو نہ ٹیسٹر اندے ایمان دا پارا سامنے آ ویندے ہر بندہ اپنی دلیل جوڑی بدے تو کوئی آکسی فلانے نماز پڑھی ہے تے کوئی آکسی فلانے نہیں پڑھی نہ نہ بے ادب بندے کو یاد رکھے بے ادب بندے کو کربلا بھی فائدہ نہیں دے دی کربلا بھی با ادب کو فائدہ دے دیے ہر ہر با ادب ہے جس ویلے مظلوم میں کربلا دا راہ این دی ڈیوٹی ہے اگر ہر نے حسین ابن علی دا راہ روکے اے این دا ایک آفیشیل آرڈر ہے کہ جتھے حسین ملے تائیں راہ روک گننے اے ایندی ذمہ داری ہے اے ایندا عہدہ ہا اے ایندی وردی دا تقاضا ہا حسین دا راہ روکنا لیکن ادب دیکھ کہ جس ویلے ظہر دی اذان آئیے تے ہور کو فوجا کہ تو بھی نماز پڑھا تے سامنے مصلی امامت حسین ابن علی نے بچھایا تے حسین دا لشکر نماز بھی پڑھدا ہا ہور اکھچ اک پا کے آ دے مینو اتنا بے ادب سمجھا لے کہ حسین مسلح بچھاوے تے حسین دے مقابلے جو میں امامت کراواں اد اختلاف اپنی جھاتے لیکن نماز سارے مل کے اساں حسین دے پیچھے پڑھنی ہے ادب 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 اسی ادب نے ہور کو ہور بنایا ہے بالکل سفین دا میدان ایک بے ادب نماز بھی پڑھیں دے امیر المومنین علی دے مقابلے عبداللہ ابن زبیر انہوں امیر المومنین علی مسلح بچھایا ہے نوجوانوں گل کو ذرا سنے تے سمجھائے انہوں امیر المومنین علی مسلح بچھایا ہے انہوں عبداللہ ابن زبیر نے مسلح بچھا کے انہوں علی دے پچھوں صفان لگن پائے گئی ہیں انہوں عبداللہ ابن زبیر دے پچھوں صفان لگن پائے گئی ہیں اگر ابن زبیر بھی اپنے عقل کلو کم گھندا تے بے ادبی نہ کرے دا تے آ کے علی دی اقتدا چ نماز پڑھتا چاہتا اے وی سفین دا ہور بن سکدا ہا لیکن نہیں بنا بے ادب بندہ کداں کامیاب نہیں تھیندا رہندا ہمیشہ با ادب بندہ بے ادب کو کربلا بھی فائدہ نہیں پہنچائے دی با ادب ہمیشہ کربلا تو فائدہ چاہیے اور اگلا جملہ بھی
ہور دے ادب تے دلالت کرے دے کہ جس ویلے مظلوم کربلا دی سواری دی باغ وچ ہاتھ پاتا تے مولا حسین نے فرمایا سکلت کا امو کا یا ہور، اے ہور تیری ماں تیرے غم وچ ماتم کرے، تو ہے میرے سامنے آون والا، ادب دا سر جھکا کے، ادب دا سر جھکا کے۔ دیکھو نا ایک ستویں سکیل دا افیسر ہوئے نا، ستویں سکیل دا، اگر اندے پین چپڑاسی دے سامنے اندی توہین تھی پووے وہ برداشت نہیں کریں دا، اندہ وجود کمبن پائے ویندے کہ میرے چپڑاسی دے سامنے میری احانت تھئیے۔ ہزار فوجی ننگیاں تلواراں چاہ کے نال کھڑے تے ہور کو حسین اہدا پئے، او تیری ماں تیرے غم وچ ماتم کرے، تو ہے آون والا، اس ویلے ادب دا سر جھکا کے۔ ہور اینج نہیں آکھا میں جرنائل ہاں، ہور نہیں آکھا میرا اے جڑا لشکر ہے، ادب دا سر جھکا کے آدھے حسین۔ پورے عرب وچ اگر کوئی بندہ اے جملہ میں کو آکھے آ، میں فوراً جواب وچ وہ لفظ کو واپس آکھا ہا، لیکن میری کیا جرت تے طاقت، تیری ماں بطول ہے، میں بطول دا حیا پیا کرنا۔ میرا محترم علماء لکھ دین اپنے غمچ کرہ نہ رو، علماء لکھ دین لفظ بطول دا احترام کیتے جو اللہ نے حور کو حور بڑا چھوڑا ہے۔ کربلا با ادب انسان کو فائدہ دے دیے، بے ادب بندہ چاہے شیعہ مذہب چے یا اہل سنت مذہب چے یا جس مکتب چے بے ادب ہے، اندے اگو آیت پڑھو اگو اپنے تاویل کرے سی، فرمان پڑھو اگو اپنا اپنی دلیل پیش کرے سی۔ بے ادب بندہ وہاں دے دریا تے تسا رہے وے دے، اگر چاہدیں جو حسینیت دے وہاں دے دریا تو میں اپنی پیاس بجھاواں، پہلا کرینے کامیابی دا با ادب بن ون، چاہے والدین دا بے ادب ہے، استاداں دا بے ادب ہے، یا خدا دا بے ادب ہے، یا ائمہ طاہرین دا بے ادب ہے۔ بے ادب بندہ نہ کو قرآن ہدایت دے سکدا ہے، نہ معصوم دا فرمان کنو ہدایت پا سکدا ہے، تے نہ ہی کربلا بے ادب بندے کو فائدہ پہنچا سکدی ہے۔ اگر کامیاب تھینا چاہنے گھبرا تو نہیں گئے نا آزاد، ایک پلیننگ دے تحت، ایک مکمل سازش دے تحت، ایک دشمن دا ایجنڈا ہے، ہر گل بندہ سوچ کے نہیں آتا۔ کچھ لوگاں دے مومنین دے چہرے دیکھ کے گل شروع کرنی پوندی ہے تاکہ انہاں تو نوجواناں دیاں دل لالیاں اکھاں روشن کیتیاں منجن۔ میرا محترم مکمل سازش ہے مسلح کلو جدا کرنا۔ دیکھو نا اساں اذانہ دے نال کتنی محبت کرنے ہیں، اذان علی اکبر پورا سال جے نہیں سنگ دل ہووے، پورا سال کو ہنج نہیں آئی، مگر دہمی دی فجر جنا علی اکبر دنال منصوب آزان آ دیئے پتھاری پھٹ پوندن، اوہی رو پوندے جڑا کدہ ہی نہیں رننا۔ تو اپنا تجربہ مشاہدے جہڑی بندہ آزان دین دے وہ نماز پڑھ دے یا کوئی نہ، جڑے مؤذن ونج کے آزان دین دے وہ نوجوان آ، جنا علی اکبر آزان دیتی آئی علی اکبر بھی نماز پڑھی ہے۔ اسا کیا کرنے ہیں نوجوان اتنا روسن آزان علی اکبر تے گریا کر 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 بے ہوش ہو ویسن، بے ہوش ہومن دے بعد جس ویلے ہوش آسی اٹھی کے گھر ٹر پوسن، مسجد والے پاسے کوئی نہیں ویندا، دو رکعت والی زحمت کوئی نہیں کریندا۔ جیویں علی اکبر دے نام نال محبت کیتی وی اویں علی اکبر دے مقصد نالی محبت کر، تاں تو سچا حسینی سرواں دا حقدار۔ ذکر نال محبت بہت بڑا اجر ہے، اذان علی اکبر سن کے رومنا بہت بڑا اجر ہے، کوئی شک نہیں۔ انہاں ہجواں دی کوئی قیمت تواڈے ساڈے چوں نہیں دے سکدا، انہاں ہجواں دی قیمت اوہی دے سکدن جنہاں کو اللہ نے تواڈی ساڈی ہدایت واسطے خلق فرمایا۔ لیکن متوجہ نہیں کیتا گیا نوجواناں کو، ایک پوری سازش دے ذریعے اج کل تا ایڈی مظلوم تھی گئی ہے علی اکبر دی اذان، کہ اگر کہیں خطیب نل رابطہ فرماؤ تے آکو ساکو علی اکبر دی آزان سنوا، دو تو اڑھائی لکھ روپیہ ایک متوسط درجے دا بندہ علی اکبر دی آزان دہمی دی فجر دی بولی لگ دی پئی ہے۔ میں کوئی الزام نہیں پیا لیندا،
میرا اپنا مشاہدہ ہے، میرے بڑے قریبیاں نے میرے کو گل دسی ہے کہ اساں ایک بندے نال رابطہ کیتا ہے کہ سارے جواناں دی خواہش ہے کہ فلاں بندہ ساکو اذان علی اکبر سنواوے، اس نے جناب 3 لکھ روپیہ آزان دا منگے، آخر تھوڑی خاطر 50,000 میں چھوڑ سکدا ہاں، 2.5 لکھ تے میں علی اکبر دی تھکو آزان سنوے سا۔ میرا محترم جے ڈئی کوئی مردہ ضمیر ہووے او کو ڈامی دی فجر لے تا تجارت یاد نہیں ہونی چاہی دی نا، وقت ڈھیر سارے بندے آ دین جناب تا مولوی ذاکران دے خلاف تھی وین دین تے انہ کو سمجھ نہیں آن دی تے اے اختلاف دیاں گہلی کریں دین، حسین ساراں دا سانجھ ہے، علی اکبر ساراں دا سانجھ ہے، اتنا تا مذاق نہیں ہونا چاہی دا مظلوم کربلا دے مقصد اور ذکر دے نال کہ اج کل اتنا بے دردی دے نال ریٹ تے تھی دے۔ میں انہ جوانہ دی خدمت چی ایک بڑی مؤدبانہ اپیل کرے سا سید ہومن دے ناتے نال کہ علی اکبر دی آزان نال تساں بے حد محبت کیتی ہے، یہ تھوڑے حلالی ہومن دی تھوڑے آزادار ہومن دی علامت اور نشانی ہے، لیکن تھوڑا جیاں ٹھڈے ہاں نال سوچو، پورا سال جو آزانہ آندین پورا سال جڑا آزانہ دین دے او کو کتنی قیمت دیندا رہندا ہے، ہیں صرف ڈامی دی فجر دی آزان دین اچ ہے، کیا ساری زندگی علی دے بچڑا آزانہ نہیں دتیاں، پورا سال آزانہ نہیں آئیاں، ان بھی ماہ رمضان امیر المومنین علی خود آزان ونج دتی ہے، اے تا پورا سال نمازاں پڑھاوان والے دیاں تنخواہاں کٹھیاں کر، اے ایک آزان دی بولی دے برابر ہی نہیں ہو سکدیاں، کیوں چسکے والے پاسے ٹر پائیں، تیرے واسطے تیرے رومن واسطے اے تھوڑی گل ہے جو 10ویں دی رات ڈھلدی پئی ہے، اپنے آپ تے سوال چکیتا کر جو 10ویں دی رات ڈھلدی پئی ہے تے ہنے حسین دے باغ تے لٹ پئے ونجنی ہے۔ میرا محترم خدا را آزاداری دا جڑا اصل چہرہ ہے ایکو محفوظ رکھو، تھوڑے ساڈے بزرگ امین ان امین انہاں آزاداری علی امانت چ خیانت نہیں کیتی، غریب ہن سادے ہن جٹ ہن ان پڑھ ہن، مگر حسین دی آزاداری دے وچ کسی قسم دی انہاں ملاوٹ نہیں کیتی، خالص آزاداری تھواریاں ساریاں جھولیاں تک پہنچائیے، انہاں 15-20 سالاں دے وچ اے غضب ٹرٹے، اے 15-20 سالاں دے وچ انج وگاڑ پیدا پیا تھیندے مظلوم دی آزاداری دے وچ۔ چلو ایک مجلس آئی طے تھی ویندی ہانے، محرم اشرا آئی طے کر گندے ہن، میں بڑا حیران تھیاں، یقین کرے سو وجود کمبدا رہ گئے کہ جس ویلے ایک بندہ فون کر کے آہدا پئے تو اذان علی اکبر سنا، وہ فوراً آدھے جی 3 لکھ روپیہ دیونا پوسی، لفظ علی اکبر لفظ آزان تے فوراً اتنی بولی نہیں، میرا محترم کم از کم 10ویں دی رات تجارت نہیں کرنی چاہی دی، 10ویں دے دی تا ہر معاملہ حرام ہے، نہ کوئی معاملہ کوئی بندہ نہیں کر سکدا، کوئی لین دین نہیں کر سکدا، کوئی تجارت نہیں کر سکدا، حلال تجارت 10ویں دے دی حرام ہو ویندی ہے۔ روزے عاشور جڑا بندہ اپنی دکان دا در کھولی بیٹھے فعل حرام پیا کرے دے، علماء لکھے علماء دے فتاوے موجود ان کے روزے عاشور ہر قسمی معاملہ کرنا شریعت مصطفیقہ جعفریہ دے وچ جائز نہیں ہے، پتہ نہیں یہ کیڑی فقہ دے اتے عمل پے کرے دین جو 10ویں دی فجر دی حیا مکدا ویندے۔ میرا محترم آزاداری دا اصل چہرہ وارث ہی وی زمانے دا امام، یہ آزاداری دا وارث زمانے دا امام، تساں اساں امین ہیں امین، اساں اے امانت 12ویں تک پہنچاونی ہے، ناراض تا نہیں پے تھی دے نا، اساں اے امانت 12ویں امام تک پہنچاونی ہے، ای امانت وچ کوئی خیانت نہ تھی وے نوجوانو، کسی قسم دی ملاوٹ، خود اتنا سیانے کہ جدا تو دودھ گندیں تے اگر 2 دن اج تے کو اندازہ ہو ونجے جو دودھ وچ پانی پے ملے دین تو او دودھ چھوڑ دین دیں، ریجیکٹ کر چھوڑیں دیں، معاملہ فسخ کر چھوڑیں دیں، آدھے کل تیرے کل میں دودھ نہیں گھننا، تو دودھ وچ ملاوٹ اللہ واسطے دسا، دودھ دی ملاوٹ برداشت نہیں بھی تھی دی، اکھی نال دیکھدا پے حسین دی آزاداری وچ ملاوٹ تھی دی، کوفیاں کو چپ کیوں پیا کرے دا، کم از کم انسان بول تا سکدے، کم از کم محفل چ بہ کے انسان اظہار تا کر سکدے، بھی ای کچھ نہیں کر سکدا، ارمان تا کر سکدے نا، ارمان تا کر سکدے وے نوجوانو کہ انج نہیں ہونا چاہیدا جی میں کریں دے پین۔
تھوکو ساکو اللہ دی ذات زمانے دے امام دے سامنے سرخ رو کرے. میرا محترم, اس دنیا دے اندر بڑیاں بڑیاں دکھی ہستیاں آئیں, بڑیاں بڑیاں دکھیاں ہستیاں آئیں, وڈے وڈے لوگ دنیا تو گزرن جنہاں دے وڈے وڈے نقصان تھائیں, مگر اللہ دی کائنات وچ ماں تے پتر بتول تے حسین اتنے زخمی تے اتنے دکھی ہیں جو قبر وچ سکون کوئی نہیں. علامہ مجلسی لکھے, تارا تن تقوم و تارا تن تقعد, کہیں ویلے زہرہ قبر وچ اٹھ دیے وت جھن پو دیے. ہائے او میں کائنات قربان کراں, حق سبحان اللہ سبحان اللہ, ایڈی گرمی چ بہ کے ایڈے دکھے انداز چ رون والا, میں تا دعائی دے سکدا جو اپنے غم چ کدہ نہ رویں. حضرت شیخ نے خواب ڈٹھا کہ مظلوم کربلا کو خواب بچ ڈٹھے سید, شیخ نہیں بلکہ سید ہے بحر العلوم, کہ حسین دا پورا وجود زخمی ہے تے زخم چ رت ودی وہ دیے. اگاں ود کے آدھے مولا مولا یہ تھوڑی زخم دی حالے رت نہیں رکی. فرمیندن اے بحر العلوم, جڑا آزادار میں حسین دی غربت تے روندن انہاں دیاں ہجواں دے نال میرے ڈھیر سارے زخم ٹھیک تھی ویندے. کتنیاں ہنجوں حسین دے زخم دا علاج ہے. سید نے مجلس کرائی, 10 ڈیں مجلساں پڑھایوس, جڑے مصائب پڑھیندا ہا بحر العلوم اٹھی کھڑدا ہا آزاداراں دی خدمت وچ منت کر کے آہدا ہا, اگر ہنج آون لگے رکائے نہیں تھاکو ای آنسو دی قیمت دا پتہ کوئی نہیں, اگلا راز نہیں دسیندا. آہدا ہا جے آنسو آوے روکنا نہیں, کوشش کرے تھاکو ای آنسو دی قیمت دا پتہ کوئی نہیں. 10 ڈیں جدہ مجلس مکیے سید گھر ونج ستے عالم خواب ڈٹھس حسین بدن دے سارے زخم ٹھیک تھی گئے, مگر ترے زخم چو رت وہدی وی, ایک زخم حسین دی کانڈھی چ, دو زخم حسین دے سینے چ ہیں. سید بحر العلوم دے مولا اے سارے زخم چو رت رک گئی ہے, اے ترے زخم چو کیوں نہیں رکے؟ فرمیدن سید پوری آدم دی اولاد قیامت تک ہنجوں وہاوے انہ ترائے زخم چو رت نہیں رک سکدی. مولا اے کہڑے زخم ہیں؟ فرمیدن جڑا کانڈھی چ زخم ہے اے ہے عباس دے لامن دا, جے کو جوانی دا مان ہے بے شک نہ رو, میرا کوئی گلہ نہیں. سید بحر العلوم اے جڑا کانڈھی چ زخم ہے اے ہے عمل بنین دے بچڑے دے لامن دا, جڑا غازی لتا میری کمر ٹوٹ گئی ہا. مولا مولا اے دو زخم کہڑے ہیں جڑے سینے چو ہن تے رت نہیں رک دے؟ فرمیدن ایک زخم ہے اکبر دی جوانی, تے تریجا زخم آزادار کر لے سو برداشت, اے تریجا کیڑا زخم ہے جتو رت نہیں رک دے؟ فرمیدن اے او زخم ہے جڑا زینب دی چاداری چا ہاتھ پا. مرحبا مرحبا مرحبا, اے اکھاں اپنے غم وچ کدہ نہ رہویں, میں تا دعا ہی دے سکدا بڑے درد والے آزادار, آپ دسا حسین دی حالے تک رت پئی واندی ہووے تے آزادار کو خیال نہ ہووے. میرا محترم, اللہ واسطے نوجوانو ذہن بیدار کرو, اللہ واسطے حسینیت کو سجانو, خدا را کربلا دا مخلص بن ون, اے دی زخمی ہاوی محمد دی دھی اے دی زخمی ہے. میں کل یا پرسوں ایک روایت پڑھیے, یقین کرے سو میں کو تو جرت نہیں تھی دی, چلو میں آخری ایام وچ پڑھساں, حالے تک ممکن ہے آزاداراں دے ذہن اور دل و دماغ تے سخت گزرے ٹھیس پہنچے. میں ترجمہ صحیح نہ کر سنگاں, میں اس روایت تو درگزر پیا کرینا, یقیناً میرے کل الفاظ کوئی نہیں, میں کیڑے لفظاں چوں روایت دا ترجمہ کراں, مرادی ترجمہ کوشش کرنے ہیں, لفظاں دا اویں ترجمہ نہ کیتا ونجے جی میں روایت وچ آئی پے, کچھ اتنے پردے حجاب ادب دے پردے چاڑھے ویندے راندن تاکہ آزاداراں کو زیادہ تکلیف نہ تھیوے. میں بہو کوشش کیتی ہے اس روایت تے کوئی ادب دا پردہ چاڑاں, میں کو مناسب لفظ نہیں ملدا جڑا اوندی عکاسی کر سکدا ہووے.
بس اندا نتیجہ ایو کچھ لگدا ہے ذرہ بھی کئی ترٹیاں انگلیاں ڈھیر بس میں اتنا ہی تو زیادہ میں تا نا ہی نہیں چاہیا تو کیڑا جلدی سمجھ گئے جڑے بزرگ بیٹھے ہیں چٹے داڑھی والے مینوں سوال دا جواب دے تھارے تھارے جو جوان دھیاں ہو سن مینو سوال دا جواب دیو جی دیا دھیا جوان ہیں 18 سال دھیا جوان ہوندیاں یا بٹھڑیاں تو سار رونے وے تھوڑی کوکاں بلند ہوئی ہیں مینو جواب مل گیا ہے تو سار دسنا چاہتے وے 18 سال دھیا بٹھڑیاں نہیں ہوندیاں جوان اللہ دی بھری کائنات جے ہکا حسین دی ماں ہے عمر 18 سال کمر جھک گئی آئی سر دے وال سفید ہو گیا نہ جدا گھر چ ٹریا نہ دیواراں کو نپ نپ کے ٹریا حسین مرحبا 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 چل اپنے غم بڑے درداں والے آزادار او نوجوانو او حسین دی ماں دے دکھاں تے رون والے اللہ تہاڈے سراں دے اُتے تہاڈیاں ماماں دے سہے کئی مدائم فرماوے میں چاند 17 طولانی مصائب دیاں پڑھنا چاہدا میری اپنی خواہش ہے جو اج کچھ تفصیل نال میں حسین دی ماں دے دکھ تھو کو سن ماما کچھ اہ دن جو 3 گھنٹے کھڑی رہی ہے کچھ اہ دن جو 6 گھنٹے کھڑی رہی ہے مومنین کرام اختلاف علماء دا بس اتنا دسا بھاویں جو ہکو لحظہ کھڑی رہی ہے کیندی دھی آئی کون کھڑی رہی ہے کانت ازا داخلت فاطمہ کاما ابیہا اوبا کھڑی رہی ہے جے کو آندا دے کے بابا اٹھی کھڑدا مرحبا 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 آخذا بے جدے ہا دھید ہاتھ پکڑے ہا نوجوانو نوجوانو تو سا ڈٹھا ہو سی ٹیلی ویژن دے اتے جڑے حاجی طواف ودے کرے دے ہن ہر حاجی دی حسرت ای کہ میں حجر اسود دا بوسا گھننا ہر حاجی لوگ زخمی تھی وین دین لوگاں دیاں پسلیاں تک دکھ وین دین مگر ہر حاجی ترٹ کے ڈھان دے جو میں حجر اسود دا بوسا گھننا ہے ولان دین ہوٹل اچ ہک بیکل پوچھ دین تہیں حجر اسود دا بوسا پہنچ گیا ہاں میں جدا کوئی پہنچ ونجے او خوش تھی کہ دسیں دے ہاں اج میں حجر اسود دا بوسا گھن دے حجر عربی چ پتھر کو آ دین پتھر کو پتھر کو کیوں چم دین ایڈی حسرت کیوں ہے اگر کوئی بندہ نہیں چم سگا نالوں گزرے حجر اسود دا سلام کر کے اپنے ہاتھ دا بوسا گھن چھوڑے یہ پتھر کو مسلمان کیوں چم دین ہکا جواب ہکا دلیل ہکو جواب یہ پتھر کو نبی چمدا ہا اسا اس گل چمدے ہیں سنے ایک نبی چمدا ہا جیڑا پتھر نبی چمدا ہا اوندی عزت یاد ہے جیڑا ہاتھ چمدا ہا اے کتھوں دا انصاف ہے جو ہاتھ تے تازی آنے مارے اپنی آوازاں آزاد کر کے رونے کرو شرم وچ نہ رونے کرو ہئیے نہیں ہنے رومن دے اگلے سال وہ روسی جیڑا ہو سی نوجوان سونے لگدے نے کیونکہ حسین ودا روندا ہا جڑا زہرا زخمی ہے نا اللہ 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 میں اتنا پڑھا ایک ایرانی عالم کل سنے میں نہ 3 گھنٹے نہ 6 گھنٹے فجر دی نماز پڑھ کے آئیے فجر دی نماز تو بعد دربار سج میں رہا فجر دی نماز پڑھ کے آئیے جدا ولیے تا ظہر دیا ہزانہ بھیا دیا صدقے صدقے وقت کھڑی نہیں رہی پرزے چڑھ دی رہی ہے سند دے آزاداروں وقت بابے دی قبر تے ٹر پئیے 16 یا 17 قدمہ نبی دا ممبر تے نبی دی قبر 18-20 قدمہ دا فاصلے 18-20 قدمہ دے فاصلے تک بطول کئی دفعہ اٹھی وی ہے جھڑی وی ہے بابے دی قبر تے ہی میں جھڑی ہے جی میں درخت تو میوہ ترٹ کے ٹھان دے تے آدھی بابا انی واقفہ تو سارے بیٹھے رہن میں ہی کا کھڑی رہی ہوں انی باقیہ تو نہ کرا تا جمع بابا میں ہکا روندی رہی ہاں دربار ہسدا مرحبا اے دردا والے
اپنے غمت کا جہنا روئے حق ادا کر چھوڑنے نوجوانوں حق ادا کر چھوڑنے جدا آئیے گھر تے دی پوچھے اما دربار دا کے حالا اما دربار دا کے حالا تڑپ کے آدھیے دیکھیاں نہ حسین بجدے نہ تیری چادر ہائے انہاں جو عزت نہیں کیتی حسین دی ماں دی انہاں جو عزت نہیں کیتی حسین دی ماں دی تھوڑا جائیں دا ایکو لیو چا میں ایک دی آواز بہتر چا کرو میں چاند سترہ ان لفظاں تے آواں جنہاں لفظاں دی عزادار انتظار پہ کرے دین انہاں جو عزت نہیں کیتی حسین دی ماں دی آخر اللہ سارا منظر لکھدا نہیں پیا ہائیں جدا معاشر تلی ہو سی نہ آدم کل گھن کے عیسیٰ تک سارے نبی جمع ہو سن بطول دا بابا آیا کھڑا ہو سی ساریاں امتاں نبیاں دے نال ہو سن اچانک حق آلا سی یا اہل المعاشر غزو اب سارا قوم اکھاں بند کرو نکے سور غصہ قوم گردنا جھکاؤ دوجے باری غضب نال آواز آسی اکھاں بند کرو گردنا جھکاؤ نبی پوچھن پروردگار اللہ خیر تا ہے اکھاں بند کیوں کرو گردنا کیوں جھکاؤ سن سو عزادارو آواز قدرت سی فابنت محمد تجوز علی الصراط اکھاں بند کرو زہرا پیاں دی آواز قدرت سی حبیب رنج نہ ہوئے ہن تو ہی اکھاں بند کر اللہ جانے کیڑے خیال وچ بیٹھے تڑپ ویسی زہرا دا بابا پالن والا آمن والی دھی میں پیواں دھی تے پیو دا پردہ تا نہیں ہوندا آواز قدرت سی ٹھیک ہے میرا حبیب پیو دھی دا پردہ نہیں ہوندا لیکن جیڑے رنگ چاہاں دے پئیے برداشت نہ کرے سیں علماء لکھدے نے اک حد جو سی زینب دی زخمی چادر بے حد جو سی حسین دا نیزہ دا قمیض اکسی میرا اللہ میں پوچھ رہیا کیڑے جرم وچ میری اکھیاں سلمان مدینے جا سلیم کوئی نا جدا مدینے آئے توڑے سلمان دے دامن چ ہاتھ پاتے سا آدھے سلمان اللہ واسطے جلدی رسا میرا ہاں ودا لہدے آدھے حال داخلو ولم یگو اس دی زان اے سچے جو لوگ بغیر اجازت دے زہرا دے گھر صاحب دا جملہ دا اگلے نوجوان او میں ترجمہ بڑے آرام نال کرے سا تسا حوصلے نال رومنے گرمی ڈاڑی ہے حال ہی ہو ولم یکو استزان اے سچے جو لوگ بغیر اجازت بطول دے گھر وچ گئے اے سوال ہے سنیم دا تے جواب دتے سلمان ادئی با عزت الجبار
میں کو جبار دی عزت قسم لیس علی الزہراء من خمار جدا فوجا اندر گئیان زہراء دے وال کھلے ہویا چادر دور آئے بطول دور آئے ایمیں طرف دی آئی جی میں اٹھا لکڑیاں کھینا بھا